بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے تسی؟ امید کرنے آں تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں، اور ساڈی دعا اے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ تے ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اج موسم بڑا زبردست اے، بڑا خوشگوار اے، گرمی بالکل کم ہو گئی اے اور دھپ جیہڑی نا اپنی پوری آب و تاب دے نال اے۔ آئے موسم رنگیلے سہانے، جیا نہ مانے۔ کیا بات اے جی، بابا جی ہوناں سنن ڈئے۔ چھٹی لے کے آ جا بالما۔ اسی جناب اج تہاڈی ملاقات کرواواں گے، اپنے بزرگ نیں ساڈے جناب بابا جی پرسرام صاحب، تے ماشاءاللہ بڑے حاضر دماغ نیں اور بڑے ہی دانشور اور بڑے ہی سنجیدہ بندے نیں اور مذاق توں بھرپور انسان نیں۔ تے بچے کی، وڈے کی، چھوٹے کی، ہر اک دے نال ایہہ گھل مل جاندے نیں۔ تے اج جناب تہاڈی اسی ایہناں دے نال ملاقات کروانے آں تے ایہناں اگے فرمائش کرنے کہ سانوں کوئی چیز جیہڑی اے نا، اوہ جناب اج سنان تے کوئی سانوں اپنا آپ بیتی جیہڑی نا سانوں سنان۔ تے اسی جناب اوہ فیر تہانوں دوستاں دے نال شیئر کراں گے تے تساں سانوں دسنا کہ بابا جی ہوناں دی جیہڑیاں گلاں نیں تہانوں کیسیاں لگیاں نیں جناب۔ آؤ اسی چلنے آں ہن بابا جی ہوناں دی طرف۔ لو جی دوستو، اسی بابا جی ہوناں اگے فرمائش کیتی اے کہ سانوں جناب کسے بزرگانِ دین دا نا کوئی واقعہ سناؤ۔ تے اوہناں جناب حامی بھری اے تے ہن جناب اوہ سانوں سنان لگے نیں۔ تے آؤ جناب ایہناں کول سننے آں۔ جی بابا جی۔ حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ میرے وانگوں بڈھے ہو گئے۔ جی جی۔ تے اوہ اک رستہ جاندا سی پیا، اوس رستے دے اتے بیٹھے ہن۔ جی جی۔ تے اوہناں نوں تکلیف سی، ٹریا نہیں سی جاندا، کمزوری ہو گئی۔ جی جی۔ تے اوہناں نے اک ورد اپنا بنا لیا، کہن لگے، نہ اگلی توں نہ پچھلی توں، میں صدقے جاواں وچلی توں۔ اوہ ایہو ای ورد پکائی جاندے ہن، ورد بھئی نہ اگلی توں نہ پچھلی توں، میں صدقے جاواں وچلی توں۔ تے تن بیبیاں جوان اوہ لنگھدیاں جاندیاں۔ جی۔ اوہناں نے آکھیا، او توں مر جائیں، توں اگلی نوں وی نند چھڑیا تے پچھلی نوں وی نند چھڑیا، تے وچلی نوں ساڈے نالوں کی ودھ لگا اے؟ اوہناں نے آکھیا، پھڑو نی ایہنوں۔ اوہ اگلی تے پچھلی نے دوواں نوں بانہواں توں پھڑیا اودھروں اودھر ای، تے لگیاں اوہنوں مارن۔ اچھا۔ اوہ لگا آکھن، او دھیو، مینوں کیوں ماردی او؟ میں تے تہانوں ویکھیا ای نہیں، میں تے اپنے مگن وچ لگا دا۔ جی جی۔ میرا تے تہاڈے ول خیال ای نہیں کیتا۔ ٹھیک اے۔ تے مینوں تسی کیوں ماردی او؟ اوہ آکھن لگیاں، توں اگلی وی نند چھڑی اے، پچھلی وی نند چھڑی اے، تے وچلی جیہڑی اے، ایہنوں کی لگا اے بہتا ساڈے نالوں؟ تے توں ایہہ کیہڑا کم کیتا؟ اوہ آکھن لگا، میں نہیں تہانوں ویکھیا، میں تے رونا پیا اپنے رونے رونے۔ بھئی جدوں میں پیدا ہویا ساں، میں اودوں وی محتاج ساں۔ اچھا اچھا۔ تے میں روندا ہاں تے میری ماں مینوں ددھ دے چھڈدی سی تے میں فیر لما پے رہندا ہاں۔ تے جدوں بچپن ہٹیا، جوانی آئی۔ جی جی۔ بچپن گزر گیا تے فیر جوانی آئی تے فیر کوئی 4-10 سال میں بڑا چنگا رہیا، آپ ای اٹھ کے پانی پی لیندا رہیا، آپ ای روٹی کھا لیندا رہیا تے آپ ای اٹھ کے میں کم دھندے کر لیندا رہیا۔ تے ہن میں ہو گیا بڈھا، ہن میں فیر کچھ وی نہیں کرن جوگا رہ گیا۔ تے میں تے اپنی عمر نوں رونا پیا بھئی جدوں بڈھا ہاں اودوں وی محتاج ساں تے ہن، جدوں میں منڈا ساں اودوں وی محتاج ساں، بچپن سی۔ جی جی۔ تے ہن میں بڈھا ہو گیا واں تے ہن وی میں محتاج ہاں تے وچ کوئی 4 سال چنگے لنگھ گئے نیں۔ واہ جی واہ۔ دھیو، میں تے تہانوں ویکھیا ای نہیں۔ تے مینوں تسی کیوں ماردی؟ اوہ آہندیاں، چھڈ نی ایہہ بابا کوئی درویش ای، ایہنوں نہ چھیڑ۔ کیا بات ہے جی، زبردست جی بابا جی، مزہ آ گیا۔ بابا جی ہوناں کہیا کہ جیہڑی عمر ہوندی اے نا چھوٹی، بچپن۔ بچپن جیہڑی ہوندی اے اور جیہڑی بڑھاپے دی عمر ہوندی اے، تے بابا جی ہوناں نے اوہنوں اپنا جناب مدنظر رکھیا کہ نہ اگلی توں نہ پچھلی توں، میں صدقے جاواں وچلی توں، کہ جیہڑی نوجوانی دی تے لڑک پن دی عمر ہوندی اے نا، اوہ بڑے جناب اپنا جیہڑی اے نا جوش جوانی تے جذبے والی عمر ہوندی اے۔ تے جناب سانوں بابا جی ہوناں دی ایہہ گلاں سن کے بڑا مزہ آیا تے اسی جناب ایہناں دے شکر گزار ہاں۔ تے تہانوں وی کھورے آیا کہ نہیں؟ تے انشاءاللہ امید کراں گے کہ جی بابا جی کہندے نیں پتہ نہیں تہانوں وی آیا کہ نہیں۔ اگر جناب بابا جی ہوناں دی گلاں تہانوں لگیاں ہون چنگیاں تے بابا جی ہوناں دی رائے جیہڑی اے نا اوہ سانوں دسنی اے اور ساڈی ایس ویڈیو دے وچ کمنٹ کر کے دسنا وے۔ اور اگر بابا جی ہوناں دی گلاں لگیاں چنگیاں تے اک لائک ضرور کرنا وے۔ جی دوستو، بابا جی ہوناں دی گفتگو سنن توں بعد اسیں جناب ہن تہانوں لے کے آئے آں کھلے میداناں دی طرف، کھیتاں دی طرف، اور اس توں بعد اگے جا کے تہانوں دکھانے آں کہ جیہڑا ساڈے قریب توں دی اک برساتی نالا گزردا اے، تہانوں اوہ دکھانے آں جناب۔ اور اس توں علاوہ سرسبز جیہڑے کھیت نیں، تہانوں جناب اوہناں دا وزٹ کرانے آں۔ تے آؤ اسیں ہن چلنے آں جناب اپنے کھیتاں دی طرف۔ اسیں ہن جناب جا رہے آں، موٹر سائیکل تے سواری کردیاں ہویاں اپنے کھیتاں دی طرف۔ ایہہ میرے پچھے جناب تسیں ویکھن ڈئے او، ایہہ اک ریڑھا جان ڈیا پٹھیاں دا لدیا ہویا۔ اور ہن اسیں پہنچ گئے آں جناب اس برساتی دے نالے دے بالکل قریب۔ تے تہانوں جناب ہن دکھانے آں برساتی نالے دی صورتحال، نالے چ پانی چلن ڈیا اے یا کہ رکیا ہویا اے۔ اور میرے پچھے تسیں ویکھ سکدے او، بڑا خوبصورت منظر اے، ہر طرف جناب سبزہ ہی سبزہ اے۔ اور ایس طرف دیکھن ڈئے او جناب، اک سوسائٹی جیہڑی اے نا، اوہ بن رہی اے اور سوسائٹی واسطے جگہ نوں جیہڑا اے نا، اوہ پدھرا کیتا جا رہیا اے۔ اور ایہہ سوسائٹی دی جیہڑی اے نا، جس طرح کنال ویو دے کول، یعنی نہر دے کنارے دے کول سوسائٹیاں بندیاں، ایس طرح ایہہ سوسائٹی جیہڑی اے نا، برساتی نالے دے قریب بن رہی اے۔ تے بڑا خوبصورت جناب ایتھوں دا منظر اے۔ تے اسیں بالکل نالے دے قریب جیہڑا اے نا پہنچ چکے آں تے ہن جناب تہانوں دکھانے آں ایتھوں دے ویو۔ ایہہ جناب تہانوں دکھائے جا رہے نیں برساتی نالے دے ہن ویو۔ اور نالے چ پانی جیہڑا اے نا، اوہ کافی مقدار دے وچ اے، تسیں ویکھ سکدے او۔ لیکن چونکہ بارشاں دا سیزن جیہڑا اے نا، اوہ ختم ہو چکیا وے تے بارش جیہڑی ہوندی اے نا، ساون بھادروں دے وچ زیادہ تر ہوندیاں نیں، برسات دے موسم دے وچ ہوندیاں نیں۔ اور ایس ویلے بارش والا موسم جیہڑا اے نا، اوہ بالکل نہیں اے۔ موسم ماشاءاللہ بڑا خوشگوار اے، بڑا خوبصورت اے۔ اور سردی جیہڑی اوہ تقریباً بالکل ختم ہو چکی اے۔ اور تہانوں نالے دے قریب اک بیری اے، اوہدے اپر سیو بیر لگے ہوئے نیں تے تہانوں جناب اوہ دکھانے آں۔ ایہہ جناب دیکھ سکدے او، ایہہ بیری نوں بہت زیادہ جیہڑا نا پھل لگا اے۔ اور چونکہ میں نالے دی دوسری طرف کھڑا واں، ایہہ دیکھن ڈئے او نالا کافی جیہڑا نا اوہ بڑا اے تے اوس سائیڈ ول جانا جیہڑا نا مشکل اے، نہیں تے تہانوں قریب توں دی ایہدا جیہڑا نا میں منظر دکھاندا۔ ایہہ جناب تسیں ویکھ سکدے او۔ اور نالا کافی جیہڑا نا کشادہ کھلا نالا جناب۔ تے ہن تہانوں دوسرے ویو تھوڑے سارے دکھانے آں۔ جی دوستو، امید کرنے کہ تہانوں جیہڑی اے نا ایہہ ویو بڑے خوبصورت لگ رہے ہون گے۔ تسیں ویکھ سکدے او ہر طرف جیہڑا اے نا اوہ ماشاءاللہ خوبصورتی ہی خوبصورتی اے، اور ہر طرف جیہڑا اے نا جناب ہریالی ہریالی اے۔ تے مینوں بہت مزہ آیا جناب ایتھے آ کے ویڈیو بنان دا۔ تے انشاءاللہ امید اے کہ تہانوں وی ویکھن دا جیہڑا نا بڑا مزہ آئے گا۔ تے باہر سیر و تفریح کر کے گھمنا پھرنا، ایہہ اک اپنا ہی جیہڑا نا مزہ اے۔ تے اپنے دوست احباب جیہڑے نیں، اوہ ایدھر لے کے آیا کرو، جتھے وی تسیں رہندے او، اپنے دوستاں نوں انوائٹ کریا کرو۔ انشاءاللہ نیکسٹ ٹائم اسیں ایتھے آواں گے تے اک مختلف انداز دے نال جناب ایتھے جیہڑی نا ویڈیو، اوہ بنا کے تہانوں دکھاواں گے۔ تے دوستو، اگر ساڈی ویڈیو جیہڑی اے تہانوں لگے اچھی اور بابے دی شاعری لگے تہانوں اچھی، تے میری ویڈیو نوں اک لائک ضرور دے دینا۔ اور جیہڑے دوست نئے ویکھ رہے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لین، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن جیہڑا اے، اوہ تہانوں بر وقت ملدا رہے۔ تے جناب، مینوں ہن دیو اجازت، اللہ حافظ۔